جے اے وظیفہ نہیں نہ پڑھدا تینوں کدی روحانیت دا مٹھا نہیں ملنا، نور نہیں کدی ملنا اگر اے وظیفہ نہیں پڑھدا۔ ڈیلی نبی پاک کئی دفعہ پڑھ دے، علیہ السلام پڑھ دے، اللہم اجعل فی قلبی نورا، فی بصری نورا، فی سمعی نورا، وعن یمینی نورا، وعن یساری نورا، وفوقی نورا، وتحتی نورا، وامامی نورا، وخلفی نورا، وجعل لی نورا۔ اللہ میرے دل جوی نور پیدا کر دے، اکھیاں جوی نور پیدا کر دے۔ دنیا دے وظیفہ پڑھ دے رہے، کیڑا؟ بانا اتمم لنا، بانا اتمم لنا نورنا فاغفر لنا انکا علی کل شیء قدیر۔ چل دے پھر دے بیندے اٹھ دے، آخری تشہد اندر قیام دی حالت اندر سجدے دی حالت اندر پڑھیا کرو 100 وری 200 وری، ربنا اتمم لنا، ربنا اتمم لنا نورنا۔ اللہ او جڑا نور صحابہ نو دتا سی واپس کر دے، اللہ جڑا نور تابعین نو دتا سی سانو ہی دے دے، اسی بھی انہاں دے منن والے۔ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ حدیث ایک میں سنانی چاہنا ہوں، صحیح مسلم اندر میں پڑھیا ہے، نبی پاک فرماندے نے دنیا دے جڑے بندے جنہاں بتاں نو پوجدے رہے ہون گے، جنہاں شخصیات نو پوجدے رہے ہون گے، فرمایا انہاں دے نال ہی اٹھائے جان گے، تے کئی لوگ ایک پاسے سے ہون گے، انہاں نو اللہ پوچھے گا بھئی تسی کسے پاسے نہیں جاندے؟ عربی میں پڑھنی ہے، ترجمہ تانوں نہیں آنا، پہلے عربی سنے آجے۔ لوگ اپنے اپنے جنہاں دی پوجا کر دے ہن انہاں نہ ٹر گئے، ایک ٹولا کھڑا ہوئے گا، اللہ کہے گا بھئی تسی کسے پاسے نہیں جاندے؟ وہ کہن گے ننظر ربنا، اپنے رب دا انتظار کرنے ہاں، بڑے دکھ آئے او دی چوکھڑ تے ڈگ دے ساں، بیماریاں آئیاں او دی چوکھڑ تے ڈگ دے ساں، پتراں نو مدرسے داخل کران دے ساں، جنہیں جو کہ دے دین دا چنڈا چک دے ساں، ننظر ربنا، اپنے رب دا انتظار کر رہے ہیں۔ ہن سبحان اللہ دی چھال آوے والے ذرا عربی سنے آجے، جدوں کہن گے اسی تے اپنے رب دا انتظار کر رہے ہیں، تے اللہ کو بول کے کہن گے انا ربکم، اللہ فرمان گے انا ربکم، انا ربکم، میں ہی تہاڈا رب ہاں، تے پھر بول کے کہن گے یا اللہ اسی دل کر دائے، ہن صبر دے سارے ہی بندن ٹوٹ گئے نے، ہن اپنے رب دے دیدار نو دل کر دائے۔ مسلم اندر میں لفظ پڑھے نے وَيَتَجَلَّى لَهُمْ رَبُّهُمْ اَوْ كَمَا قَالَ، فرمایا سارے پردے اٹھ جان گے، اللہ اپنے توحید پرست بندیاں نو اپنا دیدار عطا فرما دے، پھر اللہ پاک انہاں نو ایک نور عطا کرے گا، منافقاں نو بھی نور ملے گا، مخلصاں نو بھی نور ملے گا، تانوں جڑا نور ملے گا تسی پل سرات انج پار کر کے ننگ جاؤ گے جے میں بجلی دا لشکارہ ننگ جاؤ، چل دے پھر دے بے اچھا نور لینا ہے نا، فرمایا یوم لا یخذ اللہ النبی والذین آمنوا ما نورہم یسعی بین ایدیہم وبایمانہم، اینا لوگاں دا نور انہاں دے اگے بھی ہوئے گا، انہاں دے سجے بھی ہوئے گا۔ اے نور پتہ کنہاں نو لبنا ہے؟ او دا نور تے او دی رضا مل دی، او دا نور تے او دی رضا مل دی، او دی رحمت جے بے پناہ مل دی، بابا شانہ نے رب دے قرآن دیا، ربنا اتمم لنا نور۔ بس یار گل سنو، اللہ نو ایک کہنا مال کا بہت ہی گلاں نہیں ہوندیاں، تے گل سمجھ آ گئی ہے کہ دیوے دی لو بجھ گئی ہے، روشنی ختم ہو گئی ہے، ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر۔ اچھا بخاری دا میں تو ایک وظیفہ سنانا ہے پھر دعا کرنی ہے، اے وظیفہ یاد ہو گیا کہ نا ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل، اے دے پڑھن دے 4 طریقے نے، کنے طریقے؟ طریقے ذرا سنیو، اللہ اکبر، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، پڑھ دے غیر المغضوب علیہم ولا الضالین
کلے کھلوتے ہو، اشراق دا ٹائم ہے، چاشت دا ٹائم ہے، رات دا ٹائم ہے، نیرہ ہی کمرے جے کلے کھلوتے ہو تے اچھی اچھی پڑھنا ہے، بلکہ ہولی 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 دھیمی آواز نال پڑھنا ہے ربانا۔ کدی نیرے اچ پڑھ کے تے ویکھو اچھی پڑھو ربانا نورانا وغ قیام اندر بھی پڑھنا ہے، پھر سجدے بھی سبحان ربی الاعلیٰ تو بعد پڑھنا ہے ربانا۔ ربانی صاحب مسئلے دی گل ہے، سجدے جو قرآن نہیں پڑھنا، رکوع قرآن نہیں پڑھنا، لیکن دعا قرآن نہیں پڑھنا، سجدے اندر نبی پاک تو ثابت ہے، دورے دعا تسی پڑھ سکتے ہو سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ ذرا اچھی پڑھو، پھر کی پڑھنا ہے؟ چھیتی سلام پھیر کے کوئی اگ بجانی ہے، مبارک اللہ محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا، تے پھر ادھا گھنٹہ تے شیخ جی بیٹھے رہو تے انگلی وال ویکھدے رہو، مسئلہ ہے انگلی وال ویکھنا، اگے نہیں ویکھنا تے کہنا ہے ربنا بانا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ پتہ ہی نہیں دیوے دی لو کدوں دی بجھ گئی ہے، روشنی کدوں دی بجھ گئی ہے، تھا طریقہ ہے وے ہن جانا ہے تے گلاں نہیں کرنیاں بلکہ کی پڑھ دیا جانا ہے ربانا۔ پھر انشاءاللہ تسی شاہ وڑی آنا ہے تے کی پڑھ دیا ہونا ہے، سائیکل چلاندے جاؤ، موٹر سائیکل چلاندے جاؤ، کاراں چلاندے جاؤ، پیدل جاندے جاؤ، پڑھ دے جاؤ ربانا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ جب وہ جو سڑ چڑھ کے بولے ہر دن پڑھ کے دے بے تنہائی اندر ورد کر کے بے اللہ کنیا برکتاں عطا کرتا ہے۔ آخری حدیث سنو پھر انشاءاللہ میں دعا کرنا ہے، اللہ پاک نے اللہ بڑا نور عطا کرے گا۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ شریف دا پتہ کیڑا وظیفہ ہے، انہوں آخری تشہد دے اندر پڑھیا کرو، سجدے چ پڑھیا کرو۔ ویسے یہ دے پڑھن دے تین طریقے ہوندے نے، بخاری چ سیاہ ستہ چ تین طریقے نے۔ ایک نبی علیہ السلام میں تہجد دی نماز چ وظیفہ پڑھ دے سن، ایک ہوندا کہ نبی علیہ السلام جدوں اپنے حجرے چوں وضو کر کے مسجد وال جاندے سن ادوں پڑھ دے سن، تیسرا ہوندہ ہے کہ نبی علیہ السلام وظیفہ اپنی نماز پڑھ دے سن۔ بیٹا ادھر میں اے وظیفہ نہیں نہ پڑھدا تینوں کدی روحانیت دا مٹھا نہیں ملنا، نور نہیں کدی ملنا اگر اے وظیفہ نہیں پڑھتا۔ ڈیلی نبی پاک کئی دفعہ پڑھ دے، ہن توجہ کریو پھر دعا۔ نبی علیہ السلام پڑھ دے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا۔ اللہ میرے دل جوی نور پیدا کر دے، اکھیاں جوی نور پیدا کر دے، کناں جوی نور پیدا کر دے، سجے بھی نور، کھبے بھی نور، اگے بھی نور، پچھے بھی نور، اللہ پاک نورو نور کر دے۔ اور بیٹا جے تیرے دل چ نور ہوندا تے شہوت والے جذبات نہ ہوندے، اکھاں چ بیٹے نور ہوندا تے حیا سوز ڈرامے تے کلپ نہ ویندا، کناں چ اگر نور ہوندا تے بیٹا غیبتاں تے گالیاں دے معاملے نہ کردا، کھبے سجے نور ہوندا تے بیٹا غفلت دی زندگی بسر نہ کردا۔ ساڈی زندگی دی تھا
بیماریاں روحانی بیماریاں دا علاج ہے جے اللہم جعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا۔ نبی الاسلام دعا کر دے اللہ پاک ہر پاسے نور و نور عطا کر دے، جدوں اللہ پاک نیرے ختم کر دے تے نور و نور اللہ کر دیں دے، پھر اللہ پاک نماز نو اپنے بندے دی ٹھنڈک بنا دیں دے۔ میرے پیارے بھائیو، میں صرف تو انہوں دو وظیفے دسے نے، ایک دسے ہے ربنا اتمم لنا انکا لا کلے، انشاءاللہ قیام دی حالت پڑھو گے 100 وری، سجدیاں جو پڑھو گے، آخری تشہد جو پڑھو گے، پڑھو گے، چلو وعدہ نہیں ارادہ کر دے ہو، ہاتھ کھڑا کرو، کیڑا کیڑا ارادہ کر دا میں دعا کرا، ہاتھ چک لو چنگے رہو گے۔ یا اللہ جنہیں ارادہ کر لیا نا میں وظیفہ پڑھا گا، اللہ بیت اللہ دے طواف چ پڑھن دی توفیق دے دے، یا اللہ میدان عرفات چ پڑھن دی توفیق دے دے۔ باہر لا میں اللہ نہیں آچو کریا، اللہ بنا دیا ارادہ پڑھن دی توفیق دے دے۔ ہاتھ لے کرو، آپ ہی پڑھو گے کہ کسی نے بھی اتنے لاؤ گے؟ لوگوں نے بھی انشاءاللہ دسو گے؟ ہوں ہاتھ کھڑا کرے، ہاں کیڑا کیڑا جڑا اگے بھی دسے گا۔ بڑی پیاری دعا جی، آج چک لو بغیر ہتھاں تو آئے ہو، آج چکو۔ یا اللہ جڑا اگے بیان کرے انہوں مسجد نبی چ بیٹھ کے پڑھن دی توفیق دے دے۔ ہاتھ لے کرو، اللہ مدینے پڑھن دی توفیق دے دے۔ کراں کی میری بے قراری نہیں جاندی، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزاری بڑی ہن گزاری نہیں جاندی، ساڑی اجڑی بستی بسا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے گھر وچ بھلا میرے مولا۔ میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں۔ جنہیں اجے تک سبحان اللہ نہیں کیا، سبحان اللہ والا ہن چاہ بھی پورا کر لیا جے۔ میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں، مدینے دی مٹی میں سرما بناواں، اے ہو آرزوئے دعا میرے مولا۔ ایک بار ادھر جھوم کے میں نے سنا دیو، ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر۔ اے کوئی بے اولاد پڑے باوضو مسیطے بیٹھا، میں نے اس رب دی عزت دی قسم رب انہوں اولاد عطا کرے۔ کئی بیمار پڑے اللہ بیماریاں دا اندھیرا ختم کرے گا۔ کئی رب دے بندے ایسے نے لو اقسم علی اللہ لا برا، اور قسم چک کے صحت والا نے رب مک گیا ہے، میں نے اللہ صحت والی روشنی چاہی دیئے، عفیت دا نور چاہی دے، کہ کہے نا ربنا اتمم لنا نورنا۔ اللہ فرماتے نے جا بندیا تیرے سارے گناہوں تو صرف نظر کر کے تیرے میں عفیت سلامتی عطا فرما دیتی ہے۔ ایک ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا لا کلے، تے دوسرا اللہم اجعل فی قلبی۔ اچھا اے چیزاں این انگلی کر کے گن لو، اللہم اجعل فی قلبی وفی بصری، ہاتھ بار کٹو ڈر دے کیوں ہو، اے مزاج بدلو اپنے۔ پھر میں شروع کرنا، اللہم اجعل فی قلبی وفی بصری وفی سمعی وعن یمینی وعن یساری وفوقی وتحتی وامامی وخلفی وجعل لی۔ اللہ فرماتے ہیں جا بندیا نورو نور نورو نور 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 مانگنا، جا دنیا دے سارے نیرے مکا کے تینوں نور والی جنت دا مہمان بنا پڑتا ہے۔ اچھا تو اڈلی ایک اور بھی نور اے ساڑی بڑی شاندار کتاب ہے۔ اگر کسی بندے نے گل سمجھنی ہے نا کہ قرآن دے حقوق کنے نے، قرآن دیاں صفتاں کنیاں نے، آل رسول اہل بیت یعنی نبی پاک دی آل کیڑے کیڑے وظیفے پڑھ دی رہی ہے، سب تو زیادہ طاقتور وظیفہ کیڑا ہے؟
ਉਹ ਦੁਆਵਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨਬੀ ਪਾਕ ਸਹਾਬਾ ਕਦੀ ਨਹੀਂ ਛੱਡੀਆਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਾਬੇ ਹਮਦੇ ਹੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਕੀ ਨੇ, ਸੌਣ ਦੇ ਅਜ਼ਕਾਰ ਕੀ ਨੇ। ਸਾਰੇ ਸਾਥੀ ਆਪਣੇ ਬੈੱਡ ਦੇ ਕੋਲ ਰੱਖੋ। ਉਹ ਇੱਧਰ ਵੇਖੋ, ਕਈ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਵੇਖੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ, ਉਹ ਕੰਨਾਂ 'ਚ ਟੂਟੀਆਂ ਲਾ ਕੇ WhatsApp ਤੇ Facebook ਸੁਣਦੇ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰਿਓ, ਸੁਣਦੇ ਹੀ ਮਰ ਜਾਂਦੇ। ਨਾ ਵਜ਼ੂ ਦਾ ਹਿਆ ਨਾ ਆਇਤਲ ਕੁਰਸੀ ਦਾ ਚੇਤਾ। ਯਾਰ ਗੱਲ ਸੁਣੋ, ਮਿਜ਼ਾਜ ਬਦਲੋ, मिजाज बदलो, अंदाज बदलो, अंधेरे चो निकलो। अल्लाह ने जो उजाला दिता है, लोगों को रोशनी अंदर लैके आओ। जो कुछ लिखिया है विच नसीब साडे, ओही तू लेना, ओही मैं लेना। मेरियां तेरियां आकड़ा किस कारे, तुम ही टह पैना ते मैं भी टह पैना। सदा आया ते बुकड़ा मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना। जो गुजरेगी सो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना। मेरा तेरा फैसला बादिया की झगड़ा, उची बोली ना तू रहना। जनाजे उठ जाने ने यार, बस दुआ करो जिदन जनाजे उठन अल्लाह नूरानी फरिश्तियां दे परां दा साया नसीब कर दे। अल्लाह कबर नू नूरो नूर फरमा दे, हशर नू नूरो नूर फरमा दे। बल्कि मैं ते कहा करना, जेड़ा अल्लाह दे दीन दा कख भी तोड़ के सीधा करदा है, अल्लाह पाक उते अपनी रहमतां दा नुज़ूल फरमा। अस्सलाम वालेकुम प्यारे नाज़रीन, अल्लाह ताला से दुआ है ये बयान आपके लिए नफा बख्श साबित हो। अगर आपको ये वीडियो पसंद आई हो, चैनल को सब्सक्राइब कर लें और अपने दोस्तों के साथ भी शेयर कर। मज़ीद दुआओं, वज़ाइफ, इस्लामी रहनुमाई और ईमान अफरोज बयानात के लिए हमारे साथ जुड़े रहिए। अल्लाह हाफ़िज़।